سورة يونس مكية. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. تلك آيات الكتاب الحكيم. أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم أن أنذر الناس وبشر الذين آمنوا أن لهم قدم صدق عند ربهم قال الكافرون إن هذا لساحر مبين. صدق اللہ العظیم. یہ سورت یونس دیاں ابتدائی آیات ہیں. ہر سورت دا ایک خلاصہ ہوندے. سورت نہیں کوئی بھی چیز ہوئے اوندا خلاصہ، اوندا لب لباب، اوندا نچوڑ، اوندا مخص تے مغز ہوندے. جویں انسانی جسم دا خلاصہ جڑا ہے او دل ہے. سارا جڑا عمل درآمد تھیندے این دل دے اندر تھیندے. ایویں ہی ہر سورت دا خلاصہ ہے. سورت یونس دا جڑا خلاصہ ہے او ہکو دعوی کو آدن خلاصہ بھی آدن. او اے وے ما من شفیع الا من بعد اذنہ. مراد اے وے کہ نفی شفاعت قہریہ. اینا معنی اے وے کہ شفاعت صرف اللہ دے ہاں او ہی بندے کرے سن جنہیں کو اللہ اجازت کرے سن. کوئی زبردستی، کوئی زور، کوئی دم مار کے، کوئی اپنی طاقت تے قوت دے نال، سردار گیری دے نال، کوئی وڈیپے دے وچ ہو کے کوئی اللہ دے اگوں کہیں دی بھی سفارش زبردستی نہیں کر سکتا. یہ پوری صورت دے اندر ہکا ہی گال ہے، ہکو ہی دعویٰ ہے. این دعوے کو اللہ رب العزت نے این صورت دے وچ 3 مقامات تے بیان فرمائے. دعویٰ ہکو ہے کہ اللہ دے اگے کوئی زبردستی سفارش نہیں چلتی، کیونکہ مشرکین مکہ دا ایک نظریہ ہے، انہیں دا ایک نظریہ ہے. نظریہ جرائی او اے ہے کہ اللہ دے اگے اے جرے لات منا عزا اے جرے بتن ساڈے اے اللہ دے اگے ساڈی اتنی سفارش کرے سن کہ اساں جہا کم بھی کروں بس اللہ انہاں دی مننی مننی ہے. اے معاذ اللہ انہاں دا نظریہ. انہاں دے نظریے دے وچ اے آیت دے وچ جڑا دعویٰ بیان کیتا گیا اے انہاں دا رد ہے. تھوڑا جیاں تساں اپنے ذہن دے اندر بھی ایک گل میں گھن لو زمانہ حاضر دے اندر کہ اج دے بھی بعض لوگ ہیں مختلف فرقے نال تعلق رکھدے ہیں. انہاں دے مختلف نظریات ہیں. انہیں وچوں ایک اے نظریہ بھی ہے انہیں دا کہ سادے جڑے بزرگ ہیں یا سادے جنہیں کو اساں زیادہ چاہتے ہیں، زیادہ جنہیں کو جھکتے ہیں، قدر کریں ہیں، کل کو اے کام کیا کرے سن ساتھ اللہ دے کو سفارش کرے سن. مگر اللہ رب العزت نے انہیں رد واسطے فرمایا ما من شفیع الا من بعد اذنہ، کہ میرے اجازت دے بغیر کہیں کوئی ضرورت بھی نہ تھی کہ میرے کو سفارش کر دے. چاہے وڈے تو وڈا نبی بھی ہوئے، چاہے آپ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ ہوئے، یا کوئی پیر ولی فقیر، کوئی حتیٰ کہ کہیں قسم دا بھی کہیں طبقے نال تعلق رکھن والا شخص بھی ہوئے، ان کو کہیں قسم دی اجازت نہ ہو سی اللہ دے ہاں، چاہے دنیا دے وچ ہوئے چاہے آخرت دے وچ. ان دے رد واسطے یہ دعویٰ ہے. اور دوسری گل کہ ہر صورت دا دعویٰ ہوندے ان دا دعویٰ صورت دا یہ ما من شفیع الا من بعد اذنہ، اللہ دے اجازت بغیر کوئی ہو نہ کرے. دوجا جڑی دوسری گل ہے او اے وے کہ ہر دعوے دے اوتے جیری پوری سورت یا آیات ہوئی ہیں ان دعوے دے اوتے آن کے فٹ تھی ہیں. جویں سارے اندر ایک چیز دا سودا طے تھیندے، ایک گال اساں کریں ہیں ان دے ثبوت واسطے جویں مولوی تقریر کریں ہیں عظمت قرآن دے وچ ان دے 1.5 گھنٹے دی تقریر این چیز تے ہو سی کہ قرآن مجید دی عظمت ہے. ایویں ہی پوری سورت دے وچ جتنا آیات ہیں مرادی دے وچ 109 آیتاں او ساری 11 رکوع ہیں، او ساری آیتاں ای کو ثابت کرانے واسطے ہر آیت اے گال ثابت کرے سی کہ شفاعت اللہ دے اگے صرف اللہ دی اجازت دے نال تھی سی، بغیر اجازت دے کچھ بھی نہیں تھی. ہن ہر آیت میں تھوکوں ای دے تے فٹ کر کے انشاءاللہ دے ساں. ہر صورت دا پچھلی صورت نال جویں انسان دا انسان دے نال جوڑ ہوندے، جویں پیو تے پتر دا جوڑ ہوندے، جویں قوم تے قوم دا جوڑ ہوندے، علاقیاں دا جوڑ، ایویں ہر صورت دا پچھلی صورت نال جوڑ ہے. جوڑ ایویں وے ایک ہوندے نام دا جوڑ، جویں پچھلی صورت تے سورۃ توبہ، اس انہاں نال سورۃ یونس، انہاں دو تے نام دے وچ جوڑ سی. دوجا انہاں دے مضمون دے وچ جوڑ سی. جڑا پچھلے جڑی صورت بیان تے جڑا این صورت بیان تے انہاں دا تعلق ہو سی اپنے. این صورت دے وچ جڑا تعلق بیان تے نام دے اعتبار انہاں نام سورۃ یونس،
ان دے وچ حضرت یونس علیہ السلام دا قصہ بیان تھے، وہ قصے دے وچ اللہ رب العزت نے حضرت یونس علیہ السلام دی قوم کو عذاب کے بچا کیتا، مراد اے کہ انہاں دی توبہ قبول کر کیتی۔ اور پچھلی صورت دے وچ اے وے کہ انہیں توبہ اللہ رب العزت نے فرمایا ان تابو، اگر تساں توبہ کیتی تو تھاکو معاف کر دیتا ویسی۔ پچھلی صورت دے وچ کہ توبہ کرو، این دے وچ کہ حضرت یونس علیہ السلام دی قوم نے توبہ کیتی، اساں انہاں دی توبہ قبول کر کیتی۔ انہاں دا جوڑ اون دے بعد مضمون دا جوڑ پچھلی صورت دے وچ ایک گل تھی مشرکین مکہ انہیں دا نظریہ ہے جی میں پہلے دس دیتے کہ سارے بزرگ جنہیں اے سفارش کرے سن جنہیں دی اساں شکلاں بڑا کے عبادت کرنے ہیں جی اج دے لوگ کچھ انبیاء علیہ السلام دے بارے سوچیں ایویں ہی ای صورت دے وچ انہاں دا رد کیتا ہے۔ پچھلی صورت دے وچ یہ گل سوچیں اللہ رب العزت نے ای صورت دے وچ وہ چیز دا رد کر دتا۔ نفس یعنی متن قرآن دے بسم اللہ الرحمن الرحیم الف لام را روفن پتا مراد واللہ عالم بمراد بسوا ان امانت ہے مطلب صرف اللہ دی ذات۔ وہ گل الگ ہے کہ کچھ علماء مفسرین تھوڑا بہت اشارہ کر دیں کہ انہیں تو اس میں اعظم مراد ہے اللہ رب العزت کا نام، یعنی الف تو مراد اللہ، لام تو مراد یہ مطلب اسم دا وہ دس لینا، اور کچھ نہیں آدن اے اللہ تعالیٰ دے رسول دے درمیان راز ہے۔ اور ایک بھی گل پہن کی چنگی ہے اج دے ساری جماعت دے علماء مانا کریں ای تو مراد اے وے کہ آپ صلی اللہ علیہ وسلم دے بارے بعض فرقے دا نظریہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم عالم الغیب ہیں، یا بعض بزرگیں دا بارے نظریہ ہے کہ وہ عالم الغیب ہیں۔ بات اتنا ہے کہ علماء حق کا دن کہ اگر عالم الغیب ہیں تو قرآن دا انہیں لفظ نہ مانا کر کے دکھا، کیونکہ مانا نہ آپ صلی اللہ علیہ وسلم کے منقول ہے نہ صحابہ اکرام کے کئی قسم کے کہیں نہیں، اور آپ اللہ دے قرآن دے وچ یہ کہ متشابہات دے اندر کوئی زیادہ خیال نہ کرو اور سوال جواب نہ کرو ورنہ گمراہ تھی گئے۔ اچھا تلک آیات الکتاب الحکیم، اے آیتاں الکتاب ایک ایسی کتاب یعنی الحکیم جڑی حکمت بری کتاب، الکتاب دے اوتے جڑا الف لام اے ثابت کر دیں دے کہ ای کتاب تو مراد قرآن ہے، یہ جنس دا نہیں الف لام، جنس تو مراد جیری کتاب نہ یاد خارجی ہے، مراد اے کہ صرف قرآن الحکیم کتاب کے جی جنیا آیتاں اتنا پیاریاں، کتاب کے جی جنیا آیتاں اتنی چنگیاں، وہ کتاب کے جی جنیا آیتاں حکمت بریاں، الحکیم جن دے وچ حکمت والا معنی ہے۔ حکمت تو مراد ترے قسم دے معنی، پہلا محکم مضبوط، مضبوط دوسرا دا یعنی لفظ بھی دے تبدیل نہیں تھی تے معنی بھی نہیں تبدیل تھیندا، الحکیم دا معنی ہے جی پہلا محکم مضبوط۔ دوسرے نمبر تے الحکیم حق تے باطل دے وچ حکمت یعنی فرق کر کے دکھیندی ہے، تے حق تے مقابل کھڑے تھی وینن درمیان انہاں دے ایک کتاب آ گئی تے فرق کر کے دس دے سی کہ اے حکیم کتاب حق ہے تے باطل ہے۔ تیجے نمبر تے اے رسول تے عام بندے تے اللہ تے عام بندے دے تعلق بھی دس رہندی ہے کہ رسول اللہ دے نال کیا تعلق ہے تے عام بندے دا اللہ دے نال کیا تعلق ہے۔ ای کتاب کو تساں پڑھسو تے تھاکو حکمت مل جے، کئی ویلے حکمت تھاکو باطل تے حق دے درمیان مل جے، کئی ویلے حکمت تھاکو اپنے درمیان فیصلہ کرن دے وچ مل جے۔ ای دے وچ مختلف قسم دی حکمت ہے۔ اے آیت تمہید ما ترغیب الی القرآن ہے، یعنی قرآن دی طرف تھاکو رغبت دلاون واسطے ان دی تمہید ہے۔ جتنا بھی اگے آیاتاں آسن اون دے وچ قرآن دی بھی عظمت بیٹھی سی، اون دے وچ اللہ دی توحید بھی بیان تھی سی، اون دے وچ مختلف قسم دی چیزاں بیان تھی، اون دے واسطے ترغیب دیون واسطے یعنی تو سمجھاون واسطے اے قرآن تمہید، اے آیت تمہید ہے قرآن کو سمجھاون واسطے۔ اگو الحکیم ای تو اشارہ ہے دلائل عقلیہ دا، مراد ہے کہ جیری آیت تساں پڑھ دے ایندے اگتے تساں پڑھسو یا پچھتے پڑھسو ایندے وچ عقلی دلیلاں بھی ہیں، اور اس تو مراد ہے دلائل عقلیہ مراد۔ اور الکتاب دا جیری صفت حکیم آوندے او صورت دے وچ بات دلائل عقلیہ بیان تھی سن، اللہ رب العزت دی جیری بھی صفت بیان تھی سی اون دے وچ عقل نال اللہ پاک انسان کو متوجہ کرے سی، او بندہ عقل نال سوچ کے اے کام میں کرانا لا کیری گا۔ ہن آیت دولا دعوے نال رات تو میرا لازم او اے وے کہ کتاب حکمت والی ہے، اون دے وچ یہ گل ہے کہ اللہ دے علاوہ اللہ دی اجازت دے علاوہ کوئی سفارش نہیں کر سکدا، رل گئی ہے ٹھیک ہے۔ اگو اکان للناس عجبا ان اوحینا الی رجل منهم، توجہ اکان للناس اے زجر ہے مشرکین مکہ ہے، انہاں دے تے زجر دا معنی ہوندے ڈراوا ڈانٹ ڈبر، اوہ جویں اساں کوئی بال غلط کام کرے یا شاگرد غلط کام کرے استاد جھڑا کرنے اوے کام نہ کر، یہ تو مراد یہ ہے کہ زجر ہے اکان للناس عجبا، اے انہاں دے تے زجر مشرکین مکہ، انہاں دے وچ دو قسم دے خیال ابھردے ہیں، او ہے کہ ہاں کہ آپ صلی اللہ علیہ وسلم دی جڑی ذات ہے ان دے تے وحی کیوں نازل تھی ہے، وہی اگر نازل تھی کہیں فرشتے تے تھی کہ فرشتہ یہ گال سمجھیں دا کہ یہ گالی یہ فلاں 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 وہ انہاں دے ذہن وچ اگر وی بندے تے نازل تھی تے کہیں سردار تے نازل تھی
انہیں تو اللہ پاک نے زجر فرمایا کہ او بندے خیال کرو اے نبی ہے ایندا بیا کام کو نہیں کہ تو کام ہے ہوندے اکان للناس عجبا کیا تھی گئے لوگوں کو عجبا تعجب کریں ذہن دے وچ ہے ای کو کیویں بھئی ملی ان اوحینا الی رجل منهم کہ میں اللہ نے وحی کی تھی ایسے مرد منهم جرا تھوڑے وچوں ای گل دے تے تساں تعجب کرے لہذا تو تعجب نہیں کرنا چاہیے ان انذر الناس ہوں وہی کیری چیز دی نازل تھی نہیں اور دو چیزیں دی نازل پوری نبوت تے رسالت دا خلاصہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم کیا کریں ہیں ڈرینے ہیں لوگوں کو کیری چیز ہوتے ہیں کہ اگر معاصی گناہ دے وچ لگ گئے فلاں کام نہ کیتا یہ کام تھی قرآن کو نہ منیا جاننا فرض واجب تھی میں رسول دی نافرمانی کی تھی فرض جاننا واجب تھی اگر تساں نماز تین چیزیں غفلت کی تھی اللہ تعالی سزا دے دے سی این دے وچ انذر الناس یہ خلاصہ ہے وہی پیچھے جڑا وہی دا تذکرہ دے کہ میں وہی نازل کرے نا یہ دے وچ خلاصہ ہے کہ وہی کس قسم دی ہونے کہ آپ اللہ دے رسول ڈریندے لوگاں کو کہ اگر یہ کام کیتا وہ کام کیتا تے تساں پکڑے کھڑے ہو یہ گل دے وچ ڈریندے ہیں اور ایویں دسیندے ہیں کہ ماقبل جڑے مراد جڑا پچھلا قوم گزر گئے جڑا پچھلا قوم گزر گئے ان دے وچ بھی یہ ہوئی کہ انہیں رسول دی نافرمانی کی تھی انہیں اللہ دی نافرمانی کی تھی وہ غرق تھی گئے دنیا دے وچ اللہ نے ڈراونا دو چیزیں ہے یہ تخویف ہے انہاں لوگوں نے تے جڑی گل نہیں منن دے ڈراوا انہاں دے بھاگو بشیر الذین آمنوا بیا میں دسنا بھی کہ رسالت تے نبوت دا خلاصہ رسالت نبوت دا خلاصہ ہے کہ جڑے نہیں منے انہیں ڈراونا بشیر الذین آمنوا جڑے ایمان کے نام ہے اس تے خوشخبری کہی ہے ان لہم صدق ان لہم قدم صدق عند ربہم بے شک انہاں دے اللہ دے ہاں انہاں دا جڑا مقام تے مرتبہ ہونا ہے قدم صدق بلند مرتبہ جائیں اللہ دی گل مان کے دی خوشخبری ہے اچھی گل ہے اللہ دی گل کیا ہے قرآن ہے سارا اللہ دا کلام ہے رسول دا فرمان مننا آپ صلی اللہ علیہ وسلم دے دسائے ہوئے اعمال آپ صلی اللہ علیہ وسلم دے دیتے ہوئے کردار دیتے ہوئے طریقہ کار اپناونا اپنی جان دے اندر اپنے کام کاروبار معاملات معاشیات جس قسم دا بھی معاملہ ہر دے وچ اللہ رب العزت دی گل مننا اس دے رسول دی گل مننا اے کیا ہے اے جو ہے اللہ رب العزت دی گل مننا آمنو ایمان گن آمنو مراد کہ ایمان بھی گھنا ہوے تے عمل بھی کرے انہیں واسطے انعام کرا سی سی ان لہم قدم صدق عند ربہم اللہ دے ہاں سچا مرد اللہ دے ہاں کیا مراد ہے عند ربہم دے مراد دو چیزاں اللہ دے ہاں ایک چیز یہ تھی سکتی ہے کہ اللہ دے ہاں تو مراد یعنی جنت دے وچ انہاں دا بلند مرتبہ ہے دوجا یہ کہ اللہ دے قدرت دے ہاں اللہ دے جویں لوح محفوظ دے اندر گل لکھی چکی ہے کہ اے بلند مرتبے والا ہے کہ جنت جاسی بلند مرتبہ مل سی دنیا دے وچ بھی آخرت دے وچ بھی ہے اے مراد ہے عند ربہم قال الكافرون ان هذا لساحر مبين اے شکوہ ہے شکوے دا معنی ہوندے ناراضگی اللہ رب العزت دی طرف تو ناراضگی ہے یہ کہ کیسی قسم دی گل نہیں کرندے ہو پہلے تے ایک گل نہیں منے دے کہ بھائی اون دے تنازل دی بھلا ہن یہ گل نہیں کرندے ہو کہ ان هذا لساحر مبين معاذ اللہ کہ نبی جادو کرے کیوں جادوگر کیوں آدھے دی وجہ تھوڑی جی توجہ کرو وجہ ہوندی اے وے کہ او آپ صلی اللہ علیہ وسلم دی زبان دے وچ تاثیر اتنا ہے نبوت جو ملی آخر کوئی شخصیت ہے تا آپ صلی اللہ علیہ وسلم دی زبان وچ تاثیر اتنا ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم زبان وچوں الفاظ نکلیں دے ان پر دل تے اثر کر ویندا اے گل وقت ایک ذہن سوال آندے کہ ابو جہل کیوں نہ مننا کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم نے کئی دفعہ انہیں کو تبلیغ کی تھی مراد اے وے وہ اپنی سرداری دی وجہ کے نہ مننا دل بنے دا چوری چوری آپ صلی اللہ علیہ وسلم دی تلاوت سنتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں جڑا لفظ نکلدا او اثر رکھدا ای وجہ کو ہے لساحر مبین کہ وہ ایک کام تے جادو کریندا جادوگر کام کریندا فوراً ذہن دے وچ گل آ ویندی ہے یہی ہے فوراً اثر ایویں آپ صلی اللہ علیہ وسلم دا کلام اثر کریندا ای وجہ لساحر اچھا اے انہاں دے شکوہ اللہ پاک نے ناراضگی دا اظہار کیتے فرمایا کس قسم دی گل نہیں کریندے ہو بڑا فتوی وی لایا میری طرفوں نہیں فرمایا قال الکافرون کافر لوگ یادن مسلمان بندہ نہ آکھ سکے آپ صلی اللہ علیہ وسلم دی ذات جادوگر ہے نا کافر ہی آکھن فرمایا تساں کفر اتنا پے گئے ہو تمہاری زبان میں اس قسم دے لفظ نکلنا لگن کہ معاذ اللہ جادوگر ہے اچھا جی جادوگر تے نبی دے وچ تھوڑا جہا فرق دوسرا طرح دا جادوگر جڑا ہوندے اوندا دھوکا صرف چلدے اوندا جڑا پورا کردار ہوندے اکھی دی اکھ تے اونی اکھ دھوکا کھندی ہے جڑا دیکھن والا ہوندے جادوگر اتنا اپنا شیطانی کرتب کر کے دکھیندا ہے کہ پرلے دی اکھ وچ دھوکا آوے اکھ غلط رہی حقیقت نہیں ہوندی جڑا نبی ہوندے او جڑا کام کر کے دکھیندے او معجزہ ہوندے او اکھ نہیں ہوندی حقیقت ہوندی اکھ دا دھوکا نہیں ہوندا دوسرے نمبر تے جڑا نبی ہوندے او اللہ دی ذات دی طرف ہوندے دوجا فرق جڑا نبی ہوندے وہ اللہ دی ذات دی طرفوں اللہ دے حکم دے نال کام کرندے اپنی مرضی نال نہیں کرندے جادوگر اپنی مرضی نال کرندے اور کوئی حکم نہیں ہوندا تیجے نمبر تے فرق جادوگر ہمیشہ فساد شہرت پیسہ لالچ ای چیز دی وجہ کے کام کرندے اج بھی ڈٹھو جادوگر ہوندے میلیاں دے اندر مختلف قسم دے جے دے اندر انہاں دا ایو کام ہوندے کہ پیسہ مل ویندے تھوڑی شہرت تھی ویسی طاقت مل ویسی پرایوں لیکن نبی دا کام نہ شہرت تے ہوندے نہ پیسے تے ہوندے نہ کئی قسم دی لالچ تے ہوندے او صرف مقصود ہوندے عوام کو سمجھانا اے فرق ہے ہن پوری آیت رب تک لی دعوے نال پچھلے دا یاد ہے چلو اکان للناس عجبا اوحینا الى رجل منهم
این آیت دا ربط دعوے دے نال کیویں پھر دے فرمایا جے میں اللہ دے علاوہ میں اللہ دی اجازت دے علاوہ کہیں کو سفارش کران دی اجازت نہ ہو سی تے مراد جس قسم نے تساں کافر جیری گال منو بھاویں نہ منو تو کیوں نہ مننے او دن آپ صلی اللہ علیہ وسلم دی گال اساں مننے دے سارے جڑے بتن جڑا اساں کو سپورٹ کرن دے بت جنہیں دی اساں عبادت یہ سفارش کرے اللہ پاک نے فرمایا تساں جویں آپ صلی اللہ علیہ وسلم دی ذات